السلام علیکم میں ہاں غزن فربا دوسرے دے پر میرا یوٹیوب چینل غزن فر سائیکل ائی تا ویلا کرنا شروع تے اسا بعد ائی ویڈیو بنے دے پے تے ہن شام دا ٹائم تھیندا پے تے ہن اسا میں دے پے گیم تے والی بال تے ہن تو دا دکھینے ماحول علاقے دا بھی ماحول دکھینے او تو دکھینے اے ہن اسا سائیکل تے بندے پے ہوں اصا وے پائیں کھیڈن تو آکو ساری کھیسو والا ماحول والی بال اصا کو ماحول دکھے بھی کھے پیا ہوں اصا بندے راجا چاموڑ تک پہنچ گئے یہ راہ ہے ملک بلال دی دکان ہے پی ملک بلال دی دکان ہے پی تو دکان دکھے ملک بیٹھے انہوں کو پوچھتے ہیں کھا تو کیا ریٹ ہے بھائی یوریا کا پل پٹی پہ روڈ بنتا ہوا تھا یکا نیا کرو روڈ بنتا پہ ادلی جا رہ گئی ہے اساں ویندے پئے ہن والی بال تا کولا ماحول لکھے نے والی بال دا علاقے دا ماحول چیک کرو پہلے ایسا تو کو ویڈیو دکھائیے تا گنا کھڑا ہے ہن دیکھو اے گنا کبیج گئے تھو ہن خالی پتری بچی پئی ہے جلدا نال بولو جلدا نال جلدا چلتی پی ہے فصل پانی وا پے کمینٹ سیدھے سامنا ضرور ہے تاری زبان جی کو کیا دیں اصا تک پیٹر وغیرہ یاد ہیں اصا ہوں نیٹ تے پہنچنے والے ہیں تو آپ کو سوالا دکھے ہیں چوار کیویں گیم کیویں تھی ہے سارا اتھا لگتا ہے لیکن ہالے آیا کوئی کون تے اگو ٹرالی کھڑی بھری دے تے اسا وینے تے تو گنے چکنے تے کھانے ہیں آو لڑو ہاں کچھ تے دکھاواں اینا کو اے کنو میں دا پائیں ہولے ہو مقابلہ لے دے بے مقابلہ لاواں اگر ساری ویڈیو اچھی لگے تو سبسکرائب کر دیسو بیل آئیکن دبا دیسو